معاف مولا میرے سارے عیبات پردے تو پا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے کرا دے. اور کتنا پیارا مہینہ ویکھ لو جا رہے ہیں بڑی تیزی نال چند دن باقی نے رمضان دا ہووے او پاک مہینہ اکیاں دے سامنے ہووے بس مدینہ. مدینے مدینے والے بولو رمضان دا ہووے او پاک مہینہ اکھیاں دے سامنے ہووے بس مدینہ. سحری کران آلے افطاری ویلے او سحری کران آلے افطاری ویلے کھجوراں تے زمزم دو رج کے پلا دے. آخری گل روزے چلیٹے نے یار روزے چلیٹے نے رل یار جیڑے اور روزے چلیٹے نے رل یار جیڑے انوکھے جہانوں سیو پیار تیرے. روزے چلیٹے اور روزے چلیٹے جو رل یار جیڑے انوکھے جہانوں سیو پیار تیرے. وفادار یارا وفادار یارا وفادار یارا تے حبدار پیارا دے خواباں چ دیدار مکھڑے دکھا دے. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے کرا دے. ہے دل دی تمنا ہاں جی رانا صاحب تسی کی کہہ رہے ہیں نالے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے. نالے کے علی مولا دا لوگ آندے نے اہل بیت نو نہیں مانتے سنو ذرا دھیان نال. نالے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے. نالے کے علی مولا دا سارے بولو نالے کے سارے بولو نالے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے. اور جا اس پچھ تلوار کلو حیدر دے کتے بار کلو. اور انشاءاللہ ساڑھے سامنے حضرت مولانا قاری عمر ربانی حافظہ اللہ تعالی بیان کر گے تو سارے دوست بھئی اپنی بیداری دا تھوڑا جانا ثبوت دیو. نعرہ تکبیر مزید زور لگا کے نعرہ تکبیر. ماشاءاللہ سب انسان سب ساتھی دوست اچھی آواز سبحان اللہ کہہ دے گوری. جزاکم اللہ واحسن جزا. اور تو اڑ سامنے بلا تاخیر حضرت مولانا عمر رحبانی زمان صاحب بیان کر گے. اب دوست جمعید نال ایسا تاسمی ہے اپنے ذوق و شوق نہ سن کے اس نظر آگے سے عمل کرنا ہے. انو اللہ عمل توفیق دا فرمائے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی
إبراهيم إنك حميد مجيد. آواز کھول یار مائک دی آواز کھول ادھر ساؤنڈاں دی بھی آواز تھوڑی کھول. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیو ضرور دس گئے. ہر گل دسیو نا کھول کھول کے مٹھڑی زبان وچوں بول بول کے. اور دین والا فہم تے شعور دس گئے. ہر گل کھول کے حضور دس گئے. لوکاں نو دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا. زندگی دا سارا دستور دس گئے. ہر گل کھول کے حضور دس گئے. او اللہ رب دا قرآن سینے گھٹ کے سوٹ دیو شرک دیاں جڑاں پٹ کے. ہوئے بدعتاں تو رہنا دور دس گئے. ہر گل کھول کے حضور دس گئے. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی عطائی شہنشائی اللہ جل شانہ دی ذات ببرکات واسطے. درود و سلام امام اعظم امام الحرمین شفیع المذنبین رحمت للعالمین منبع رشد و رہنما والی بطحا سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و آل و لباس دے. حضرات سیوکار میں انتہائی تساں احباب دا مشکور ہاں کہ تسی بڑے بازاؤ کو کے تشریف لے کے آئے ہو اور
ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ہے کہ میں ہر 27ویں ਬਾਹਰ 2-3 پروگرام دیتے ہوتے سن، لیکن یہ ساری انتظامیہ اور بزرگاں دی محبت ہے، جواناں دا پیار ہے کہ جتنے بھی علماء آؤن، لیکن اساں تواڈے کولوں اللہ دا قرآن اور مصطفیٰ دیاں حدیثاں سننیاں نے۔ تو میں اپنے بڑیاں دا بزرگاں دا احترام کر دیاں، انہاں نوں نکار نہیں کر سکیا۔ بہر صورت یہ میری خوش قسمتی ہے، اور دعا کرو اللہ پاک مینوں حق سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ ساڑھے جتنے بڑے کئیاں دے والدین نے، کئیاں دے پیڑا پرا نے، عزیز و قارب نے، خصوصاً جنہاں دے والدین اس دنیا تو چلے گئے، میرے والد محترم اللہ اپنی رحمت دے نال ساڑھے مرحومین دی مغفرت فرما کے انہاں دیاں قبراں نوں جنت دا باغ بنائے۔ پچھلے رمضان ساڑھے انہاں پروگراماں دے اندر شرکت کی تھی، ساڑھے بھائی رانا بلو قاسم صاحب، انہاں دے بھائی ساڑھے بڑے یار بڑے پیارے رانا آسم صاحب، بڑی محبت اور علماء نال شفقت کرنے والے، دعا کرو اللہ پاک انہاں دی درجات بلند فرمائے۔ تسی سارے بڑی محبت رکھ دے ہو، اس پنڈ دے جتنے علماء خصوصاً سید ایوب شاہ صاحب گیلانی اور مولانا یعقوب شاہ گیلانی اور دیگر ساڑھے جتنے علماء میرے اساتذہ اکابر علماء جڑے اس دنیا تو فوت ہو گئے، اللہ انہاں دیاں قبراں نوں منور فرمائے۔ تو انہوں پتہ ہے کہ مولویاں دا پٹرول چلتا رہے تو مولوی لگے رہتے ہیں۔ میں انشاءاللہ منٹاں لی گفتگو کراں گا، جے تو اڈا ذوق رہا پٹرول دیندے رہے سبحان اللہ دا تے 60 منٹ دی بھی گفتگو ہو سکتی ہے، 100 منٹ دی بھی ہو سکتی ہے، جے تو اڈا پیار رہا تے 150 دی بھی ہو سکتی ہے۔ نہیں بولے اللہ تو اڈی محبت قبول کرے، بس تساں بولنا ہے، تقریر مولوی نہیں کردہ عوام کرواؤندی ہے، تے محبت تساں کرنی انشاءاللہ۔ ہر بندہ یہ چاہتا ہے کہ اللہ ساڈے تے راضی ہو جائے تے سانو جنت دے دے گے۔ صحیح بخاری دی حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ رب العالمین جنت دے اندر اللہ پاک نے 100 درجے رکھے نے۔ جنت اندر کنے درجے رکھے نے؟ 100 درجے۔ اعمال دے حساب نال اللہ پاک نے ایک درجے دی مسافت کئی 100 سال دا سفر ہے، تے اللہ رب العالمین نے مختلف اعمال دی بنا تے ایک پروٹوکول عزت اور شان عطا کرنی ہے۔ میرے آقا فرماتے نے کئی ایسے خوش قسمت بھی لوگ ہوں گے جنہاں نو اللہ پاک 100 دے 100 درجے عطا کرے گا۔ دعا کرو اللہ سانو بھی انہاں خوش نصیب بندیاں اندروں شامل فرما لے۔ آج کو ایم پی اے ایم این اے دا کو وڈے افسر دا گوانڈی ہوئے نا، او دی اڈی زمین تے نہیں لگ دی توجہ کرنی، بس تساں میرے وال ویکھنا ہے تے میں انشاءاللہ تواڈے نال گلاں کرنیاں نے تے پھر آخر تے آپا دعا بھی کرنی ہے۔ دعا کرو اللہ شب قدر بڑھا کے سانو سارے نو معاف فرما چھڑے، اللہ ساڑھے سارے تے راضی ہو جائے۔ بندہ کسی افسر وڈیرے دا گوانڈی محلے دار ہوئے پنڈ دا ہوئے نا، ہر بندے نو جا کے دس دے تینوں نہیں پتا میں فلانے افسر دا گوانڈی ہوں، میں فلانے افیسر دا ہمسایا تے پنڈ دا وا، اڈی زمین تے نہیں لگ دی۔ کائنات دے لوگو میں وہ دی عظمت تو صدقے جاواں جنوں اللہ جنت بھی دے گا تے جنت اندر گوانڈ مصطفیٰ دا عطا کرے گا۔
اللہ سانو بھی سارے نو عطا فرمائے. ملے گا کیویں؟ یار تھوڑی جی آواز دی پاری کر چیخا ماری بہت بریک آواز. ملے گا کیویں گوانڈ. آؤ اللہ دا قرآن سنو. آواز آؤندی مولا فرماندے نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا. میں جو گل عرض کرنا چاہنا آج جناب عمران خان بیان دے تے جناب بی بی سی لندن دا بیان بن جاندا ہے. توجہ میری طرف سبحان اللہ چاہاں گا. توجہ کریا جے میں جیڑی گل عرض کرنا چاہنا اوے عمران خان بولے تے بی بی سی دی جناب ہڈ لین بن جاندا ہے. اج نواز شریف بولے تے جناب ARY نیوز دی ہڈ لین بن جاندا ہے. اج جناب مریم نواز بیان دے تے جناب جیو نیوز دی ہڈ لین بن جاندا ہے. اوے کائنات دیو لوگو میں بول رہا آج میرے ویر لائیو چلا رہے نے تسی بولو تے سوشل میڈیا دی زینت بن جاندے ہو. لیکن میں جڑی گل عرض کرنا چاہنا اے لوگو رحمان مصطفیٰ نال گل کرے رب دا قرآن بن جاندا ہے. رحمان مصطفیٰ نال گل کرے اوے سوڑیا رحمان مصطفیٰ نال گل کرے اوے رب دے قرآن دی ہیڈ لائن بن جاندا ہے. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا. تڑپ جائی میرے قائد نے آکھنا اللہ اے قرآن کادا بنائے اے تے پھلاں دا گلدستہ ہی بنا دیتے. اللہ اے قرآن کادا ہے اے تے موتیاں دیاں لڑیاں پرو دیتیاں نہیں. اللہ اے قرآن کادا ہے اے تے ندا شہد دا ڈرامی بنا دیتے. اللہ اے قرآن کادا ہے سبحان اللہ. 29 چھت والے توجہ کری اللہ اینا مزہ تے جہاز تے چڑھن دا نہیں ہوندا جنہ تیرے قرآن پڑھن دا مزہ ہوندا ہے تے چوم چوم کے نالے قرآن پڑھنا بھجت اندر آنا. آکھنا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا. مدنی دے لباں تے کلام رب دا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا. مدنی دے لباں تے کلام رب دا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا. او پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا او پیر
سارے جگ نو جگا گیا اور جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا بھلی ہوئی قوم نو او سیدھے رائے پا گیا اور بھلی ہوئی قوم نو او سیدھے رائے پا گیا جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا تے گل سنی ذرا سید کونین تے سید کونین تے جاگے اتے چھا گیا جگاں دا او پیر سارے جگ اتے چھا گیا کون جناب محمد صلی اللہ علیہ وسلم میں اپنی گفتگو دا پہلا نقطہ بیان کران ذرا توجہ کری اللہ پاک انبیاء دا ساتھ کنوں عطا کرنگے کیڑے خوش نصیب لوگ نے اور جنہوں اللہ پاک انبیاء دا گوانڈ عطا فرمائے گا جنہوں اللہ پاک نبیوں دا ساتھ عطا فرمائے گا اور سنو ذرا دھیان نال میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا دھیان کرے آجے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے فرماتے میں جگاں دے پیر حجۃ الوداع دے موقع تے اپنے صحابہ نو آڈر کیتا اپنے صحابہ نو بات پہ کر دینے اے میرے صحابہ جڑے لوگ نمازی ہوندے نے اللہ پاک دے دوست نے جڑے سخا سخی نے او اللہ پاک دے دوست نے میرے آقا گلاں کر دیاں میرے پاک پیغمبر نے فرمایا توجہ کری 29 جگ دیا جوانا میرے مہمان میرے وقت توجہ کریا جے گل بڑی پیاری دسنا چاہنا امام کائنات فرماندے نے اے میرے صحابیاں اے میرے صحابہ میرے آقا فرماندے نے اس کائنات دے اندر گلاں کر دیاں فرمایا سب تو خطرناک سب تو کبیرہ گناہ اللہ پاک دی ذات دے نال شرک کرنا ہے اللہ پاک دی ذات صفات اندر کسے دوسرے نو شریک بناونا آقا نالی فرماندے نے اے میرے صحابہ کل قیامت دا دن ہوئے گا جیڑا بندہ کل قیامت دے دل اس حال اندر شوالے رحمان دے نال ملاقات کرے گا کہ انہیں شرک نہیں کیتا انہیں رب دی ذات نال شرک نہیں کیتا میرے آقا فرماندے نے کانا مائیا فی الجنہ او جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں انگلان دو نال نے جنت بھی ملے جنت اندر گوانڈ بھی میرے آقا دا میری گفتگو دا پہلا نقطہ ذہن اندر رکھ لے جڑا بندہ رب دی ذات نال شرک نہ کرے اور جوانا اللہ دی عزت دی قسم میری جماعت دا اے ہوئی تے منجے میرا اے ہوئی تے مسلکے میری جماعت دی اے ہوئی تے دعوتے تے کتے آفت عبداللہ شیخو پوری رحمت اللہ لینے آکھیا کرنا اوے لوگو جے رب نے ہاتھ دیتے نے تے اٹھنے بھی اس رحمان دے سامنے چاہی دینے جے رب نے پیشانی دیتی ہے تے چکڑی بھی اس رحمان دے سامنے چاہی دیئے تے وجد اندر آنا تے آکھنا اور مخلوق کو سجدہ کیا ہے نہ کریں گے ہم مخلوق کو سجدہ کیا ہے نہ کریں گے خدا دی قسم پچھلے سال میرا یار رانا آزم کی تے چلیاں پا کے داد دینی تے تسی بھی ذرا محبت کرو اور مخلوق خدا دی اور مخلوق کو سجدہ کیا ہے نہ کریں گے یہ ظلم گوارا کیا ہے نہ کریں گے مخلوق کو سجدہ اے ہوئی تے ساڑی دا
دعوت ہے اور لوگوں سجدہ غیراں کے نہیں جے رب نے بنایا رب نے پیدا کیتا ہے تے سجدہ بھی اسے عرش والے رحمان دے سامنے کرنا ہے آؤ ذرا تیار کرو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسری گل نوٹ کریا جے پہلی گل شرک تو بچنا ہے اللہ میرے پیغمبر دا جنت اندر گوانڈ عطا کرے گا ہن گل دوسری ہے میرے پاک پیغمبر دے کول ایک صحابی آیا آقا پاک نے ویکھیا ایدا رنگ اتریا پریشان ہے تے جناب دا رنگ اڈیا ہے اور میرے پاک پیغمبر نے ویکھیا تے آقا فرماتے نے او جوانا خیر تے آوے کیوں پریشان ہے کیوں پریشان رنگ اڈیا کی گل ہے آندا سونیا میں جدو دنیا تے پریشان ہونا وا تواڈے دیدار لئی آ جانا جدو مینوں پریشانی ستاؤندی ہے میں تواڈا دیدار کرنا جانا سونیا اج بیٹھیاں بیٹھیاں مینوں اے پریشانی لاہے کوئی تواڈے دنیا تو جان دا سوچ رہا تے مینوں اے گلاں ذہن اندر آئیاں میں دوڑ دا تواڈے کول آ گیا اور نتیجہ گوالیا میں پیر تو صدقے جاواں اور جنوں مریداں دیاں چہریاں تو پتہ لگ جاندا ہے میرے مرید پریشان نے میرے مرید دا رنگ اڈیا ہے تے پریشانی دا عالم ہے آقا باغ پوچھ دے نے سونیا محبوبا میں تواڈی دنیا تے زیارت کر لینا اگر پریشان ہوواں تے میں سوچ رہا واں کہ تسی جدو دنیا تو چلے جاؤ گے کل قیامت دا دن ہوئے گا تسی نبی ہو اللہ پاک نے تانوں جنت دے اندر مقام تے بڑے اعلیٰ عطا کرنے نے اسی گناہگار پتہ نہیں جنت اندر جانا ہے کہ کوئی نہ جے اسی چلے بھی گئے تے ساڈے درجے تواڈے برابر تے نہیں ہون گے سونیا دنیا تے جھٹ نہیں گزردا پتہ نہیں کی بنے گا میرے پاک پیغمبر نتیجہ والے خاموش نے آسمان تو رب نے قرآن اتار دیتا ہے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ ساہ کھچ رہا یار ساہ کھچ رہا تیرا سپیکر اندر ٹھیک کر رہے ہیں نا گلا کھچ رہے گلا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا عرشاں والے رحمان نے قرآن اتار دیتا ہے سونے پریشان نہ ہو انہوں دس دیو جیڑا بندہ اللہ تے او دے رسول دی اطاعت کرے گا کل قیامت دا دن ہوئے گا میں تواڈا انہوں ساتھ عطا کر دیاں گا میں انہوں تواڈا گوانڈ عطا کر دیاں گا ایک اور میرے پیغمبر دے کول آیا سونے محبوبا قیامت کدوں آئے گی آقا فرماندے نے قیامت جدوں آنی منوں اے دس بھی تو تیاری قیامت دی کی ہے سونے محبوبا میں فردی نمازاں پڑھنا بہتے نفل تے نہیں پڑھے جاندے سونے میں روزے رکھنا نفلی روزے بہتے نہیں رکھے جاندے میں فردی روزیاں دی باقاعدگی کرنا وا سونے مال نہ کوئی نہیں کہ حج جناب حج کر سکا پیسے انہیں کوئی نہیں کہ زکات دے سکا سونے محبوبا فردی چیزاں تے میں عمل کرنا وا لیکن ایک گل ضرور ہے میں تواڈے نال پیار کرنا وا تواڈے نال محبت کرنا وا اللہ فرماندے نے قرآن اتار دیتا ہے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور
الرحیم اور جڑے آ بیٹھے لولا بیٹھے اور جڑے آ بیٹھے لولا بیٹھے اور سارے جگ نوں بھل بھلا بیٹھے جنہ محبتاں پائیاں نے وہ جڑے آ بیٹھے لولا بیٹھے اور سارے جگ نوں بھل بھلا بیٹھے اور چھری پھر محبتاں ساریاں تے ہو کملی والے تے فدا بیٹھے اور کوئی روم چین اور کوئی روم چین حبش چھڑ کے اور کوئی سونے دے در تے آ بیٹھے اور عمر کی ہور رب کو لو لینا ہے اور جڑے لب حبیب خدا بیٹھے اور جنہاں آمینہ دلال دا ساتھ نصیب ہو جائے انہاں اور کی چاہیے تے میرے مولانا شمسام رحمت اللہ نے تڑپے آمدے نے اور مینوں لینا پیرو اینا شہران دے وچ دل لگتے نبی جی دے پیران دے وچ اور مینوں لینا پیرو اور مینوں لینا پیرو اینا شہران دے وچ دل لگتے نبی جی دے پیران دے وچ اور دل کر دے میں روز دے پاس ہوا اور دل کر دے اور دل کر دے تواڈی دل دیاں کاسیاں تے ترجمانی کر رہا اور دل کر دے میں روز دے پاس ہوا اس جنتوں کا دینا اداس ہوا لکھیا جاواں بلالا تے زبیرہ تے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ پہلی گل شرک تو بچنا ہے تے دوسری گل آمینہ دلال دی محبت فرما برداری اطاعت ہن گل تیسری سنیا جے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا پاک فرماندے نے جڑا بندہ میری سنت نال پیار کردا ہے میرے فرمان نال پیار کردا ہے فرمایا کان معی فی الجنہ اور جنت اندر میرے نال ہوئے گا ہن قرآن دی دوسری آیت بھی سن لے اللہ فرماندے نے فرمایا لقد کان لکم اور یار بولو تے صحیح لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ من کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا میرے پاک پیغمبر دی زندگی ساڈے واسطے نمونہ ہے میرے پیغمبر دی نماز بھی نمونہ ہے میرے پیغمبر دی جماعت بھی نمونہ ہے اور میرے پیغمبر دا سفر تے غدر بھی نمونہ ہے میرے پیغمبر دا کھلونا بھی نمونہ ہے میرے پیغمبر دا بیٹھنا بھی نمونہ ہے میرے پیغمبر دی تہجد بھی نمونہ ہے میرے پیغمبر دا قیام اللیل بھی نمونہ ہے اور میرے پیغمبر دی زندگی دی ہر ادا نمونہ ہے آج مردیاں اپنیاں خوشی غمی اندر نہ جوانا نہ اللہ پاک نے موقع دیتا ہے تے سنتاں نال پیار پالا ہے مینوں کیڑے ویلے یاد آیا ماں جی ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے مینوں جدوں دا پتہ لگیا کہ میرے پاک پیغمبر مکی مدنی سرکار نے ساری زندگی میرے آقا نے 12 رکعتاں دن اندر نہیں چھوڑیاں میرے آقا نے 12 سنتاں نال بڑا پیار کیتا ہے تے ماں جی ام حبیبہ فرماندیاں نے جدوں دا
مینوں اس سنت دا پتہ لگیا ہے میں کدے بھی زندگی اندر آقا دی اس سنت تو غفلت نہیں کیتی آقا دا فرمان جڑا بندہ دن اندر 12 رکعتاں سنتا پڑھدا ہے اللہ دا ایک محل جنت اندر تیار کر دیندے نے اوے داڑھی بھی سنت ہے اے سنتاں پڑھنا بھی سنت ہے مسواک کرنا بھی سنت ہے میرے پاک پیغمبر دیاں اور کئی سنتاں توجہ کری سنت نبی نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے جنہ دا ٹھریا گج کے بولو اور سنت نبی نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے اور کوثراں دے جام ملن اور کوثراں دے جام تینوں ملن پین نو پلان والا آمنہ دا لال ہوے گا اور ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا اچا رتبہ کمال ہوے گا آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں جنتاں دے وچ آقا جی دے نال ہوے گا آقا جد سواری تے سوار ہون گے سجے کبے مدنی دے یار ہون گے ہاتھ وچ سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوے گا میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلی گل سجنا توجہ کرتا جائیے پہلی گل شرک نہیں کرنا دوسری گل محبت اطاعت فرما برداری آمینہ دلال دی تیسری گل میرے پاک پیغمبر دی سنت نال پیار کرنا ہے چوتھی گل میرے آقا فرماندے نے جیڑا بندہ چاہندا ہے کل قیامت دے دن میرا جنت دے اندر انہوں ساتھ مل جاوے او میرے تے کسرت نال راج راج کے درود پڑے او میرے تے درود پڑے گا اللہ پاک انہوں معاف بھی کر دے گا جیڑا میرے تے درود پڑے گا دکھاں تو اللہ دے نے نجات مل جائے گی آقا فرماندے نے جیڑا میرے تے درود پڑے گا کاروباراں دے اندر برکت پہ جائے گی اور جیڑا میرے پیغمبر تے رج رج کے درود پڑھدا ہے اوے لوگ آندے نے درود دے منکر نے اے درود نہیں پڑھدے اج پتہ لگ جانا چاہیدا ہے اسی ذرا درود نال کنا پیار کرنے ہاں اسی نبی پاک تے کنا درود پڑھنے ہاں ذرا جوانا توجہ کریے جے محبت کرے تے میں محبت دیاں گلاں دسنا چاہنا میرے پاک پیغمبر تے جیڑا بندہ درود پڑھدا ہے اللہ بیماریاں تو جناب شفا دے دیندا ہے جیڑا میرے پیغمبر تے درود پڑھدا ہے اور بند کاروبار اللہ کھول دیندا ہے اور جیڑا میرے پیغمبر تے درود پڑھدا ہے اللہ مشکلاں چوں نکلن دے راہ آسان کر دیتا ہے جیڑا بندہ میرے نبی تے درود پڑھدا ہے لوگوں کائنات دے لوگوں میرے پاک پیغمبر نے فرمایا اللہ اس بندے دے نام مال اندر 10 نیکیاں درج کر دیندے نے جیڑا بندہ میرے تے درود پڑھدا ہے اللہ 10 درجے بلند کر دیندے نے اللہ جناب اس بندے دے ایک بار درود پڑھن نال اللہ دے 10 گناہ معاف کر دیندے نے کوئی ہے ایسا پیر اور جدا نام جپیے تے رب نیکیاں دیندا ہوئے اب ویکھ جس پیر نو میں پیر منے جس مرشد نو میں مرشد منے اوے او دا نام بھی لئیے رب نام اعمال وچ نیکیاں درج کر دیندے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میں محبت نال کہنا چاہنا اوے میرے آقا نے فرمایا جڑا بندہ درود پڑھدا ہے دعا دے اول درود پڑھدا ہے بعد اندر دعا جناب کر کے پھر درود پڑھدا ہے اللہ پاک او دی دعا نو کدے رد نہیں کردے میں صرف تینوں اے محبت دے پیغام دے کے جاتا چاہواں گا ذرا گل دھیان نال سنی پڑھ کے درود جیڑی منگی میں دعائے انج
لگا نیڑے ہو کے سن لئی خدائے پڑھ کے درود جیڑی منگی میں دعائے انج لگا نیڑے ہو کے سن لئی خدائے او پڑھیاں درود تے مصیبتاں نے ٹلیاں جتے سونے آقا لائیاں تلیاں اور رب دا حبیب جس شہر وچ رہندا اے رب اس شہر دیاں قسماں وچ رہندا اے ساڈے لئی او مٹی دیاں ساڈے لئی او مٹی دیاں ساڈے لئی او مٹی دیاں اور سونے دیاں ڈلیاں جتے سونے آقا لائیاں پیراں دیاں تلیاں آمینہ دلال درود پڑھ بہار آ جائے گی درود پڑھ 100 بار پڑھ 200 بار پڑھ محبت نال پڑھیں گا اللہ پاک دیاں رحمتاں دی برخا بر جائے گی ذرا محبت نال درود پڑھ صلی اللہ گج کے بوڑو صلی اللہ ایک ہفتہ پڑھ کے ویگ انقلاب آئے گا دکھ دور ہونگے مصیبتاں ٹھل جان گیاں ایک ہفتہ کسرت دے نال درود پڑھ جیڑا ہوندہ ہے مینوں جناب پریشانیاں نہیں جان چھڑ دیاں بل بہتا ہوندہ ہے فلاں پریشانی غربت جان نہیں چھڑ دی اور سونیاں ایک ہفتہ ٹائم نوٹ کر لے ایک ہفتہ محبت نال میرے پیغمبر تے درود پڑھنا تیرا کام میں رحمتہ برسا دینا رحمان دا کام میں اور ایک گل ایویں نہیں اللہ خود اعلان کر رہے نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اے جناب رب نے آرڈر کیتا میں نہیں کہہ رہا اے رب نے آرڈر کیتا کیڑے رب نے جڑا آپ رب میرے نبی تے درود پڑھتا ہے اے رب دا قرآن ہے بیان کردہ رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن ہے بیان کردہ رب بھی حضور تے درود پڑھدا آؤ اج ذکر حبیب کریے آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے سونے تے درود تے سلام پڑھیے اپنا نصیب بلندی تے نصیب کریے تے جڑی میری گفتگو دا مواد ہے سنی ذرا توجہ دے نال انعام رب انج دا کمال کر دے اور انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا جی دے نال کر دے جنت وچ آقا جی دے نال کر دے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کیتے کاموں کیتے ببر شیر نے آگنا حضرت توجہ کریے کیتے جناب کاموں کیتے شیر نے گرجنا تے محبت دے امداد انج کر کے بکھیرنے محبت دے امداد انج کر کے بکھیرنے لوگاں نو اپنا انداز ہوندہ ہے نا آگنا یتیم حسین جمیل کریم جڑے جناب جاگ رہے ہیں
محبت نہ ہاتھ کھڑا کر کے کہو سبحان اللہ. کتے گجرا والے اندر کتے پورے پاکستان دی دھرتی تے میرے شیر قائد نے گرجنا وجد اندر آنا اپنی محبت دا اظہار کرنا گنا. یتیم حسین جمیل کریم حریص علیکم رؤوف الرحیم. جو نہ توجہ کری یتیم جنوں سمجھ آئے یتیم حسین جمیل کریم حریص علیکم رؤوف الرحیم. رسول امین خلیل کلیم خطیب طبیب خطیب طبیب وسیع حکیم خطیب طبیب وسیع حکیم مزمل مدثر معلا مقام مدثر مزمل معلا مقام. رسول خدا پہ ہو لاکھوں سلام حبیب خدا پہ ہو لاکھوں سلام. رسول خدا پہ ہو لاکھوں سلام. تے محبت نال بہانے نال ذرا درود تواڈے کول سن لئیے جناب محمد پھر پڑھو صلی اللہ جد جان جدے نالونا ہے او دا نام محمد سونا ہے. جد جان جدے نالونا ہے او دا نام محمد سونا ہے. اور جد جان جدے نالونا ہے او دا نام محمد سونا ہے. او دا نام محمد سونا ہے. تے توجہ کری انج رکھی یا رب نے نا چن کے او انج رکھی یا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نا سن کے پیا کمب دا براق بھی نا سن کے. انہاں ورگا بھلا کوئی ہونا ہے انہاں ورگا بھلا کوئی ہونا ہے. او دا نام محمد سونا ہے. اور جدا نقش قدم توجہ کریے اور جدا نقش قدم اپنونا ہے او دا نام محمد سونا ہے. تے گل بڑی پیار والی او کی بیس پہ کر دیو شاناتے او کی بیس پہ کر دیو شاناتے انو سدیا رب اسماناتے او کی بیس پہ کر دیو شاناتے انو رب سدیا اسماناتے. جڑا پھل کاندا بنے پروڑا ہے اور جڑا پھل کاندا بنے پروڑا ہے او دا نام محمد سونا ہے. دن حشر دے لوکی رل ویسن اور جنہ لوکاں نو پیر بنایا ہے اوتھے جناب رل دے ہونگے جنہ میرے کریم آقا نو جنہ آمینہ دے یتیم نو بنایا ویکھو نا دی شان. اور دن حشر دے لوکی رل ویسن سب رشتے ناتے بھل ویسن جدے اوتے جنے اوتے جنے اوتے اور اسی تے انو پیر مننا ہے نا جنے اوتے ساڑے کم مونائے او دا نام محمد سونائے. جویں خاتم نبوت دا میں حسن دا خاتم مننے آئے او دے خلق جیا نا جگت اوڑائے
ओदा नाम मुहम्मद सोना है। चौथी गल दरूद पाक पढ़ना है। मेरे पाक पैगंबर ने फरमाया जेड़ा बंदा मेरे ते दरूद पढ़ेगा काना माइया फिल जन्ना, काना माइया फिल जन्ना, और जन्नत अंदर इंज मेरे नाल होएगा जिवें एक हाथ दियां दो उंगलां नाल नाल ने। हुण पंजवीं गल जरा ध्यान करी मैं तेरी मुहब्बत ते ज़ौक नाल टाइम ला रहा, अगर तेरी तवज्जो रही ते रवांगा, नहीं ते बस। मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया पंजवीं गल आका फरमांदे ने ओ ताजर जेड़ा दयानतदार ईमानदारी नाल कारोबार करदा है, ठगियां नहीं मारदा, धोखे ते फराड नहीं करदा, हराम खोरी ते लक नहीं बनिया, झूठियां कसमां चुक के अपना सामान नहीं बेचदा। ओए मियां हलाल कमाना ते इबादत है, हलाल कमाना है इबादत है। जेड़ा बंदा हलाल कमांदा है, सुनो जरा ध्यान नाल, जेड़ा बंदा हराम कमांदा है अपने जनाब जिस्म अंदर, अपने जनाब पेट अंदर हराम दा लुकमा डालदा है। करीम आका ने फरमाया अल्लाह पाक नमाज भी पढ़े ते कबूल नहीं करदे, हज करे कबूल नहीं करदे, दुआवां करे अल्लाह पाक कबूल नहीं करदे। ईमानदार ताजर जेड़ा दयानतदारी नाल काम करदा है, अल्लाह पाक उस ईमानदार ताजर दे बारे कह रहे ने। सुनो जरा ध्यान नाल, हजरत साद अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु मेरे एक दिन आका बैठे ने, सहाबा दा जंगटा है, आका पाक फरमाते ने मेरे सहाबियों जेड़ा बंदा इन्ना अपने हत्थां दे नाल मेहनत मजदूरियां करके मेहनतां करके अपने बच्चियां नूं हलाल खिलांदा है, अपने बच्चियां नूं हराम नहीं खिलांदा, उन्नति जग वालिया हथ बन के तेरे अगे अपील करांगा इन्हां शहजादियां दे पेटां दे अंदर हराम ना पाई, इन्हां जवानां नूं हराम दी खुराक ना देई, इन्हां जवानां नूं हराम दा लुकमा ना खिलाई, वरना एहो ही हराम खा के जनाब तेरे खिलाफ उठ खड़े होणगे, एहो ही हराम खा के तेरे ना फरमान बन जाणगे। और जवाना रब दा वास्ता ही इन्हां जवानां नूं इन्हां औलादां ते पुत्रां धीआं नूं हलाल खिलाया कर। मेरे आका हदीस फरमा रहे, आका फरमांदे जेड़ा बंदा हक हलाल दी इन्हां हत्थां नाल मेहनत करदा है, ये हत्थ अल्लाह पाक नूं बड़े चंगे लगदे ने जेड़े मेहनत मजदूरियां करके हलाल कमांदे ने। ते हजरत साद ने करके अपने हत्थ अगां कर दिते, सोहणिया महबूबा आप वेखो मेरे हत्थां ते चंडियां ते छाले बन गए ने, लोया तोड़ तोड़ के हलाल कमाई कर करके इन्ना खत्तां ते बरम ते सोजा पै गईयां, लेकिन हराम नहीं खाता हलाल कमाया है। ओए लोगों सुनो, मेरे करीम आका ने असाब दे हाथ फड़ लेने ते मेरे आका ने इन्ना खत्तां दा बोसा ले आए। आका पाक फरमाते ने साद ए मजदूरियां करने वाले हद मैं मुहम्मद नू भी पसंद ने ते अर्श वाले रहमान नू भी पसंद ने। ईमानदार ताजर मेहनत करने वाला हराम खोरी ते लक नहीं बनिया। इतने जनाब देखो हर कोई मंगन टुरे आए, जेड़े इशारे ते जाओ हर कोई जनाब 10-10 जने मंगन ते हराम खोरी ते लक रखे आए। हाथ नाल मेहनत करन दियां आदतां वाले जवाना किसे ते आसरा न तकिया कर, मैनू फलां मदद करे, फलां बंदा मैनू राशन देवे, फलां बंदा मैनू गंदम आटा देवे, ना ना मेहनत करिया कर। ईमानदार ताजर जेड़ा इन्ना हत्थां नाल मेहनत करदा है, कान माइया फिल जन्ना, कान माइया फिल जन्ना। इमाम कायनात फरमांदे ने कल क़यामत दे दिन ओ इंज मेरे नाल जन्नत दे अंदर होएगा जिवें एक हाथ दियां 2 उंगलां नाल नाल ने। आ पढ़ ले किताब तू सुन्नत दी, आ
पढ़ किथों गल्लां मिलियां ने आप पढ़ ले किताब तू सुन्नत दी रब डिगरी देसी जन्नत दी रब डिगरी देसी जन्नत दी तैनू शौक बड़ा कारोबारां दा ओए तैनू शौक बड़ा कारोबारां दा कई गड्डियां ते बंगले कारां दा ओए कर फिकर खुदा दी इबादत दी रब डिगरी देसी जन्नत दी मेरा पीर इमाम दा जिन्ना दा पीर है ओते बोलो ओ मेरा पीर इमाम दा ओनू खास ख्याल गुलामां दा मेरा पीर इमाम दा ओनू खास ख्याल गुलामां दा ओए दो जग विच धुम ओदी तासीर दी दो जग विच धुम ओदी रहमत दी रब डिगरी देसी जन्नत दी ओ तेरा छोड़ तू यार ओ परा छोड़ तू यार शराबानू कर प्यार नबी दे सहाबानू कर प्यार नबी दे सहाबानू नहीं रीसा ए नदी अजमत दी रब डिगरी दे सी जन्नत दी किस पैगंबर की गल कर रहे हैं अज बच्चे स्कूल जाते हैं ना मदरसे आउंदे ने साडे कोल ते असी हरूफे तहज्जी पढ़ाउने आ असी आने पुत्र पढ़ अलिफ पढ़ बा पढ़ ता हाँ सुन जरा मैं प्यारे पैगंबर दी अजमत तेनू हरूफे तहज्जी दे एतबार नाल सुनाना चाहना मेरे आका अलिफ तो अहमद मुस्तफा बन के आए मेरे आका बे तो बरकत वाले बन के आए मेरे आका ते तो तकवे वाले बन के आए मेरे पाक पैगंबर से तो सामुराते जन्नत देन वास्ते आए मेरे आका जीम तो जन्नत दे सरदार बन के आए मेरे आका हे तो हामले कुरान बन के आए मेरे आका हे तो खातमुन नबीयीन नबी बन के आए मेरे आका दाल तो दायन इल्लल्लाह बन के आए मेरे आका जाल तो जिक्र इलाही करने वाले बन के आए मेरे आका रे तो रहमतुल लिल आलमीन नबी बन के आए मेरे आका सीन तो साकिए कौसर बन के आए मेरे आका शीन तो शाफे माशर बन के आए मेरे आका स्वाद तो सलाम तो गुमराही तो बचान वास्ते आए मेरे पाक पैगंबर सीन तो जनाब मोहब्बत का पैगाम लेके आए मेरे आका दुआ तो दुआफे काबा करने वाले बन के आए स्वाद तो मेरे आका जुल्म दे अंधेरियां चो कट्टन वास्ते आए ऐन तो मेरे आका अफूदर गुजरी करने वाले बन के आए मेरे आका गैन तो गाज़िए इस्लाम बन के आए मेरे पाक पैगंबर फे तो फाते मक्का बन के आए मेरे आका काफ तो कुरान वाले बन के आए दूसरी काफ तो मेरे पाक पैगंबर काली कमली लेके आए लाम तो मेरे आका ला इलाहा इल्लल्लाह दी दावत लेके आए मीम तो मेरे आका मुहम्मदुर रसूलुल्लाह बन के आए नून तो मेरे आका नूरुल हुदा बन के आए मेरे पाक पैगंबर हमजा तो अलम नशरा दा पाक सीना लेके आए या तो मेरे आका या अय्युहल मुज़म्मिल बन के आए दूसरी या तो मेरे आका या अय्युहल मुद्दस्सिर दी काली चादर लेके आए ते मैं ताई दे आना विच
कुरान नबी दियां नातां लिखियां ने, हर वर्के ते ओदियां बातां लिखियां ने। विच कुरान नबी दियां नातां, जेड़ा मर्जी सपारा खोल लै, जेड़ा मर्जी वर्का खोल लै, विच कुरान नबी दियां नातां लिखियां ने। हर, बस मेरी गल मुक चली, हर वर्के ते ओदियां बातां लिखियां ने। 15वां पाक सिपारा पढ़ के वेख लवो, 15वां पाक सिपारा पढ़ के वेख लवो। सारियां सैरा मुलाकातां लिखियां ने, हर वर्के ते ओदियां बातां लिखियां ने, हर वर्के ते ओदियां बातां। हर वर कोई नहीं, अल्लाह दी रहमत बरस रही है। कहो सुभान अल्लाह। ओ खुश नसीब हो, मैं तो पहले कहा इंशाअल्लाह मैं दुआ कर दी थी, अल्लाह ये हुई लैलतुल कदर दी रात बना के सानू सारियां नू माफ कर दे, साडे ते रहमत बरसा दे। जेड़े जेड़े चाहते ने भी रात लगे रहो, वो हाथ खड़ा करो माशाअल्लाह। आद नहीं आखदे विच कुरान नबी दियां नातां लिखियां ने। मैं अज तुहाडी नहीं सुननी, अज इन्हां दी सुननी है। विच कुरान नबी दियां नातां, इन्हां मेरे 3 प्रोग्राम छड़ाए ने, मेरे कसरत कड्ढन दिओ। विच कुरान नबी दियां नातां लिखियां ने, हर वर्के ते ओदियां बातां लिखियां ने। जिन्ना नाल जिन्ना जुल्म कमाया नाल मुहम्मद दे, ओना दियां नाल यार उकातां लिखियां ने, हर वर्के ते ओदियां बातां लिखियां ने, हर वर्के ते ओदियां बातां लिखियां ने। जुल्फ नू है रब ने वलैल किया, जुल्फ नू है रब ने वलैल किया। किंज दियां हुंदियां कालियां रातां लिखियां ने, हर वर्के ते ओदियां बातां लिखियां ने, हर वर्के ते ओदियां बातां लिखियां ने। मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमाते ने, जेड़ा बंदा बैतुल्ला अंदर जाए, बैतुल्ला दा तवाफ करे, उमरा करे, हज करे, नाल नाल बैतुल्ला दा एहतराम करे, एहतराम करे। कोई मुसीबत परेशानी आए परेशान ना होए, सबर करे, बैतुल्ला दा एहतराम करे। जेड़ा बंदा बैतुल्ला दा एहतराम करदा है ना, काना माइया फिल जन्ना, काना माइया। दिल लगदा नहीं पाकी सताने अंदर, साडी जान मदीने दी जान अंदर। वादा हो जाए साडे ईमान अंदर, जद ज़ियारतां पावां मदीने दियां। तवज्जो करी ते मैं दुआ ही कर देना जरा मुहब्बत। बस हुण मैं मुका ही चलिया, तुसी बहुत ही आवाज़दार हो गए हो ते मुहब्बत करिया जे। और मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु, जेड़ा बंदा एहतराम करदा ना काबे दा, अल्लाह सुनिया जिन्ने आए ने इस साल सानू हज ते लै जा। अज कर दे पावे कल कर दे, मैं फरमाइश पूरी कर रहा। अज कर दे पावे कल कर दे, रब्बा साडियां नसीबां विच हज कर दे, रब्बा साडियां नसीबां विच हज कर दे। मक्के ते मदीने दियां करिए ज़ियारतां, अल्लाह जी मक्के ते मदीने दियां करिए ज़ियारतां। हतीम विच बैके मौला करिए इबादतां, हतीम विच बैके मौला करिए इबादतां। अज कर दे पावे कल कर दे, रब्बा साडियां नसीबां
विच हज कर दे। बेशक असी तेरे दर विच नहीं पबदे, पर साडियां नसीबां विच हज कर दे। ते गल बड़ी प्यारी है, रल के दुआ सारे, मिल के दुआ सारे कर रहे हो कि नहीं? हाथ खड़े करो जेड़े मेरे नाल कर रहे ने। मिल के दुआ, भाई दलाल परेशान होवो, मिल के दुआ, आज मैं कसर करनी इंशाअल्लाह। मिल के दुआ सारे अज कर दे रब्बा साडियां नसीबां विच हज कर दे। मेरे यारां ने बड़ियां तमन्ना रखियां ने ते बड़ियां ख्वाहिशां रखियां ने, बड़ियां फरमाइशां रखियां ने, ते मैं उनको एक दो दी ते पूरी करा ना। इधरों मैं तो कर दी शेर पढ़ गया जी। हाँ जी, अच्छा जी, इंशाअल्लाह जी, इंशाअल्लाह जे तुसी बरकरार हो तो इंशाअल्लाह। मैं तो पहले क्या, जे तुसी पेट्रोल दिता तो 200 मिनट की भी हो जाएगी तकरीर। है दिल दी तमन्ना रियाजुल जन्ना दे विच मौला सजदे करा दे। है दिल दी तमन्ना रियाजुल जन्ना दे विच मौला सजदे करा दे। नबी दा मुसल्ला, तवज्जो करो, नबी दा मुसल्ला ओ सोना मोहल्ला, नबी दा मुसल्ला ओ सोना मोहल्ला, गुनाहगार अखियां नो रज के दिखा दे। दिल दी तमन्ना रियाजुल जन्ना दे विच मौला सजदे करा दे। तेरा हरम मौला बड़ा ही निराला, मैं वेखा नजारा तू मैनू बुला ला। तेरा हरम मौला बड़ा ही निराला, मैं वेखा नजारा तू मैनू बुला ला। मैं वेखा नजारा हरम दा चबारा, मैं वेखा नजारा हरम दा चबारा, मैनू हजरे असवद दे बोसे दिला दे। दिल दी तमन्ना रियाजुल जन्ना दे विच मौला सजदे करा दे। मैं मक्का भी वेखा मदीने भी जावा, मैं मक्का भी वेखा मदीने भी जावा, मैं सजदे च पै के ते तैनू मनावा, मैं सजदे च पै के ते तैनू मनावा। मेरी आस मौला करी माफ मौला, मेरी आस मौला करी माफ मौला, मेरे सारे ऐबां ते पर्दे तू पा दे। है दिल दी तमन्ना रियाजुल जन्ना दे विच मौला सजदे करा दे। और कितना प्यारा महीना वेख लो, जा रहे हैं बड़ी तेजी नाल, चंद दिन बाकी ने। रमजान दा होवे ओ पाक महीना, अखियां दे सावे होवे बस मदीना। मदीने मदीने वाले बोलो। रमजान दा होवे ओ पाक महीना, अखियां दे सावे होवे बस मदीना। शहरी करान नाले अफतारी वेले, ओ शहरी करान नाले अफतारी वेले, खजूरां ते ज़मज़म तो रज के पिला दे। आखरी आखरी गल, रोजे च लेटे ने यार, रोजे च लेटे ने रल यार जेड़े, और रोजे च लेटे ने रल यार जेड़े, अनोखे जहानों सियो प्यार तेरे। रोजे च लेटे और रोजे च लेटे, जो रल यार जेड़े, अनोखे जहानों सियो प्यार तेरे। वफादार यारा, वफादार यारा, वफादार यारा, ते हुबदार प्यारा, ते ख्वाबां च दीदार मुखड़े दिखा दे।
ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے کرا دے ہے دل دی تمنا ہاں جی رانا صاحب تسی کی کہہ رہے ہیں نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا لوگ آندے نے اہل بیت نو نہیں مانتے سنو ذرا دھیان نال نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا سارے بولو نہ لے کے سارے بولو نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے اور جا اس پچھ تلوار کلو حیدر دے کتے بار کلو حیدر دے کتے بار کلو مرغب کافر مر جاندے تے دل میرا ٹھر جاندے کیڈا سونا لگدا جے نام علی دا کیڈا سونا لگدا جے نام علی دا اور کیڈا سونا لگدا جے نام علی دا کیڈا پیارا لگدا جے نام علی دا اور مومن ہی جان دے مقام علی دا جڑے جڑے مومن نے ہاتھ کھڑا کر کے کہو کیڈا سونا لگدا جے نام علی دا اوے ہر مومن جان دے مقام علی دا او بھنگی کی جانے او چرسی کی جانے شرابی کی جانے مقام علی دا او بس وہابی کی جان دے مقام علی دا کیڑے نبی دی گل کر رہا کیڑے نبی دی حسنین دے نانے نال اور جنہ پکیاں لائیاں نے کون اہل بیت کون محبت کرنے والے اور میرے پاک پیغمبر نال پیار کرنے والے ہو حسنین دے نانے نال اور جنہ پکیاں لائیاں نے سو رب دی جگ اندر انہاں عزتائی پائیاں نے صدیق بھی جنتی ہے فاروق بھی جنتی ہے عثمان بھی جنتی ہے حیدر بھی جنتی ہے صدیق بھی جنتی ہے حیدر بھی جنتی ہے خوشخبریاں میرے آقا نے خود فرمایا نے خوشخبریاں میرے آقا نے خود فرمایا نے مکے دیاں دایاں دے ہی سے وچ نہیں آیا جو دائی غلیماں نے عظمت پایا نے حسنین دے نانے نال اور جنہ پکیاں لائیاں نے سو رب دی جگ اندر انہاں عزتائی پائیاں نے تے گل بڑی پیاری بس آخری میری گل انہاں کیاں دی قسمت تو جند جان کرا صدقے انہاں کیاں دی قسمت تو جند جان کرا صدقے جنہ کیاں نو مولا نے او گلیاں وکھائیاں نے او گلیاں وکھائیاں نے حسنین دے نانے نال حسنین دے نانے نال اور جنہ پکیاں لائیاں نے سو رب دی جگ اندر انہاں عزتائی پائیاں نے جڑے بچے فارغ ہوئے نے اس سال انہوں حاجی صاحب اپنی طرفوں انعام دے رہے ہیں اور اسی طرح جنہ بچیاں نے قرآن پاک سنایا تراویح اندر
انہوں دی حوصلہ افزائی اور انہوں نے گفٹ تحفے انشاءاللہ حاجی صاحب دیں گے۔ سب تو پہلے محمد حسنین بن محمد سجاد بھائی رانا قاسم بلو اپنے ہاتھ دے نال تحفہ دین۔ محمد حسنین سجاد جو ماشاءاللہ اس سال رمضان دے اندر ہی بچے نے قرآن پاک حفظ کیتا ہے۔ حافظ محمد حسیفہ بن محمد قاسم ماشاءاللہ اس بچے دا بھی کل قرآن پاک مکمل ہویا ہے، حفظ کیتا ہے، مکمل کیتا ہے ماشاءاللہ، آ کے اپنا انعام وصول کرے۔ تحفہ جو حاجی صاحب نے دیتا ہے حافظ رانا علی حسن صاحب تشریف لے کے آن۔ حافظ محمد طلع بن محمد جاوید اسے سال ماشاءاللہ جنہوں نے حفظ کیتا ہے، حافظ رانا علی حسن صاحب ماشاءاللہ انہوں نے اپنے ہاتھ دے نال تحفہ پیش کرن۔ حافظ محمد طلع جاوید ماسٹر محمد سعید صاحب تشریف لے کے آن سٹیج تے، اور حافظ محمد حسن بن زبیر جنہوں نے سال قرآن پاک حفظ کیتا ہے انہوں نے اپنے ہاتھ دے نال تحفہ پیش کرن۔ حافظ محمد حسن بن محمد زبیر۔ اور اسی طرح تایا جی رفیق صاحب ساڑھے مسجد دے خادم بھی نے، علماء نال محبت بھی کردے نے، انہاں دے کہن تے ہی اج دا انہاں ٹل میں لایا ہے، نہیں تو میں تے باہر انہیں ٹل لا کے تے انہیں دتھے لے آواں۔ انہاں دی محبت ہے انہاں دی محبت ہے، اللہ قبول فرمائے، یہ تہاڈا بھی پیار ہے۔ حافظ محمد کلیم اللہ بن محمد سرور انہوں نے تایا جی محمد رفیق صاحب اپنے ہاتھ دے نال تحفہ پیش کرن۔ اور اسی طرح جنہوں نے اس سال اس مسجد کے اندر قرآن پاک سنایا ہے حافظ محمد عبد الرحمن ایوب صاحب حاجی صاحب انہوں نے اپنی طرفوں انشاءاللہ انعام دین گے، تحفہ دین گے۔ رانا محمد اسامہ اجمل صاحب آجو آجو بسم اللہ انس بھائی آجو تسی آجو۔ رانا محمد انس اجمل صاحب یہ اپنے ہاتھ دے نال انہوں نے تحفہ پیش کرن۔ حافظ محمد سمیع اللہ ماشاءاللہ بڑا برخوردار نیک باپ دا نیک بیٹا جنہوں نے بڑی محبت اور شفقت دے نال پیار دے نال قرآن نو یاد کیتا ہے، اور الحمدللہ پھر اللہ نے موقع دیتا ہے اسے مسجد دے اندر انہوں نے رل کے قرآن سنایا۔ حافظ محمد سمیع اللہ جڑے ساتھیاں نے میرے بیٹے برخوردار نال کو تعاون کرنا ہے وہ اللہ دی رضا لئی انہاں نال کرو۔ انہاں تو انہوں پورا رمضان قرآن سنایا ہے، آج آخری انہوں نے 12 پڑھے ہیں، تو سارے انہاں نال جڑے محبت کرنے والے ہاں جی جنہ میرے پتران بیٹا ادھر آؤ جنہوں نے انعامات ملے نے آجو ادھر دوبارہ۔ پھر حاجی محمد اسامہ صاحب انشاءاللہ اور رانا انس صاحب انعامات دیں گے۔ بھاڑنا بھی بھاڑنا اچھا بھائی ہونا انشاءاللہ اسی خصوصی دعا کرانگے، تو دعا کرنی ہے میرے والد محترم واسطے بھی، اسی طرح بھائی زنیر انہوں دے والد محترم رانا شریف صاحب وہ بھی دنیا تو چلے گئے نے، اسی طرح بھائی محبوب شاہ انہوں دے بھائی بھی مولانا یعقوب شاہ گیلانی مولانا ایوب شاہ گیلانی وہ بھی دنیا تو فوت ہو گئے نے، اسی طرح رانا علی حسن صاحب انہوں دے والد محترم اور ساڈا بڑا پیارا یار محترم جناب رانا آسم صاحب اور دیگر جننے میرے ویر بیٹھے نے، ویکھو میرے جنہ دے ذہن چ نام سی میں لے دیتے نے، جنہ دے نہیں لے سکیا غصہ نہ کرن، تے اجتماعی ساریاں واسطے یہ دعا کر دینے ہیں۔ جزاک اللہ، اللہ پاک تہاڈی محبت قبول کرے۔ ساریاں لئی انشاءاللہ آپ دعا کرنے ہیں کہ اللہ ساریاں دی بخشش فرمائے، جنہ دے ماپے زندہ نے اللہ پاک انہاں دی قبراں نوں جنت دا باغ بنائے۔ حقیقت بات ہے
ਇਹ ਦੁੱਖ ਉਹ ਹੀ ਜਾਣ ਸਕਦਾ ਹੈ ਜਿਹਦੇ ਦਿਲ ਤੇ ਬੀਤਦੀ ਏ। ਮੈਨੂੰ ਪੁੱਛ ਕੇ ਵੇਖੋ ਕਿ ਮੇਰਾ ਬਾਪ ਇਸ ਦੁਨੀਆ ਤੋਂ ਗਿਆ ਹੈ। ਮੈਨੂੰ ਅੱਜ ਪਤਾ ਲੱਗਿਆ کہ باپ کی جدائی دا صدمہ اور دکھ کی ہوتا ہے۔ دعا کرو اللہ میرے والد محترم دی بخشش فرمائے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اے اللہ اپنی رحمت دے نال جو سنایا میرے سمیت اللہ سانو سارے عمل دی توفیق نصیب فرما۔ اے اللہ جنہیں ساڑھے مسلمان فوت ہو گئے اللہ جنہ دا میں نام لیا ہے خصوصاً بھائی رانا حاجی عبید صاحب انہاں دے والد محترم اور والدہ اللہ اپنی رحمت دے نال ساڑھے سارے مرحومین دی مغفرت فرما۔ اسی طرح ماسٹر محمد سعید صاحب انہاں دے والدین اللہ جنہ دے نام لے نہیں نام لے سکے اللہ سارے فوت شدگان دی مغفرت فرما۔ اے اللہ میرے ابو جی دی مغفرت فرما۔ اے اللہ میرے ابو جی نے محنتاں مزدوریاں کر کے مینوں پال کے اللہ جوان کی دین دا علم اور دین دی تربیت دیتی اللہ اج تیرا مہمان تیری جنتاں دے اندر اللہ اپنی رحمت دے نال میرے ابو جی دیاں اللہ جنت اندر مہمان نوازیاں فرما۔ اللہ جس طرح تیری شان اچھی ذات اچھی اللہ میرے ابو جی دیاں جنت دے اندر درجات بلند فرما۔ اللہ فرشتیاں دے پروٹوکول نصیب فرما۔ اللہ جنت دے اٹے دروازے کھول کے فرشتے بلان اللہ ایسیاں عزتاں شانہ میرے پوجی نو عطا فرما۔ اللہ جنہ دے ماں پیٹو گئے اللہ سارے دیاں قبران جنت دے باغ بنا۔ اے میرے مولا مدیاں حد نگاہ تک قبران وسیع فرما۔ اے میرے اللہ جنہیں بیمار نے کرندر استالندر اللہ سارے بیماروں سے دیا فرما۔ اے اللہ رانا محمد صغیر تو دی صاحب انہاں دا پودرہ بیمار اللہ انہوں سے عطا فرما۔ اے اللہ جنہیں روحانی بیمار جسمانی بیمار اللہ اپنی رحمت دے نال سارے بیماروں سے دیا فرما۔ اے اللہ بیماریاں تو شفا دین والی ذات تیری اللہ ساڑھے بیماروں مکمل سے دیا فرما۔ مولا دکھی آکے بیٹھے نے سارے دکھیاں دے دکھ دور فرما۔ اللہ پریشان آئے نہیں پریشانیاں دے اللہ پریشانیاں دور فرما۔ اللہ جنہیں مقروض آئے نہیں کردے عطا کردے سبا مہیا فرما۔ اللہ جنہیں بے نماز آئے نہیں اللہ انہوں پنج وقت دا پکا سچا نمازی بنا۔ اللہ جڑے تیرے دین تو تیرے گھر در تو دور نے اللہ انہاں بے خدایتیں صراط مستقیم دا رستہ نصیب فرما۔ اللہ میرے بھائی رانا قاسم بلو صاحب بڑی محبت لے کے آئے نے اللہ بڑی الفت دین دا رشتہ انہاں اللہ سڑی محبتاں قبول فرما۔ اے اللہ سڑے پیار محبت اتفاق اتحاد نہ سن سارے پنڈ والے نو رہن دی توفیق عطا فرما۔ اللہ اس میرے پورے پنڈ تے اپنی رحمتاں فضل اور کرم فرما۔ اللہ اس پنڈ نو ملک نو امن دا گہوارہ بنا۔ اللہ جننے ویر آئے نے بزرگ آئے نے جوان آئے نے اللہ میری ماما بہنا تیرے درتے آئیں نے اللہ سبنا دیاں جھوڑیاں اندر خیر پاک۔ اے اللہ سبنا دیاں جھوڑیاں اندر خیر پاک۔ اللہ ہر قسم دیاں پریشانیاں مصیبتاں بیماریاں دکھاں تو نجات عطا فرما۔
اے اللہ جنیاں اس میرے مسجد پنڈ اندر مسجدہ نے اللہ انہاں سارے تیرے گھر نے سارے گھر نو آباد فرما اللہ انہاں نو بنان والے جڑے دنیا تو چلے گئے نے اللہ انہاں دے گھر جنت اندر تیار فرما اللہ جو موجودہ مسجد انتظامیہ نمازی جماعتی احباب جڑے تیرے گھراں نال پیار کر دے نے اللہ چاہنے مل بدل عطا فرما اے اللہ حاجی اویس صاحب تیرے گھر نال پیار کر دے نے اللہ اپنی رحمت دے نال انہاں دے پیار قبول فرما اللہ جڑے میرے ویر تعاون خدمت کر دے نے اچھے نعم البدل عطا فرما اے اللہ تیرے بندے جڑے تیرے در تے آئے نے بندیاں آئیاں نے اللہ سانو سارے انو اپنی رحمت دے نال معاف فرما اے اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہوں نیکی اندر تبدیل فرما اللہ ساڑے پلے کچھ نہیں کہ تیرے سامنے کھڑے ہو کہ تیرے سوالہ دا جواب دے سکی اللہ سانو سارے انو معاف فرما اللہ بے نصاب جنت دا وارث بنا دینا اللہ اس پورے پنڈ نو عقیدہ توحید نصیب فرما شرک دی خلاصت تو پاک فرما اے میرے اللہ اے میرے مولا ساڑے دلوں حسد بغض کینے نو دور فرما ساڑے دلانو نرم فرما ساڑے دل جو سیاہ کالے گناہ کر کر کے ہو چکے نے اللہ تینو تیری کبریائی دباس دے ساڑے دلانو پاک صاف فرما ساڑے دلان دیاں سیاہیاں نو دور فرما اللہ رمضان دا مہینہ بڑھتا والا رحمتہ والا بڑی تیزی دے نال گزر گئے چند دن باقی رہ گئے اللہ جڑیاں کمیاں پیشیاں ہوئیاں نے اللہ اپنی رحمت نہ درگزریاں فرما اللہ جڑے باقی ایام رہ گئے نے سانو صحیح معنی اندر انہاں دناں دی قدر کرن دی توفیق نصیب فرما اللہ جڑے تیرے در تے آ کے کلیاں لا بیٹھے نے تکاف بیٹھے نے اللہ انہاں دا بہنا اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ انہاں دیاں حاجات نو پورا فرما اے اللہ میرے مولا جو منگے اے دے دے جو نہیں منگ سکے ساڑھے حق اندر بہتر سنو عطا فرما اللہ میرے ویر جو دعا دا ارادہ جو دعا دا کہیں دینے اللہ جو انہاں دیاں خواہشہ نے پوریاں فرما اے میرے مولا سن شیطان دے رمضان تو بعد بھی شیطان دے حملیاں وسوسیاں تو محفوظ فرمانا اللہ ساڑھا خاتمہ بالخیر فرمانا اللہ ملک الموت آکے سرانے بہ جائے روح قبض کرن لگے اللہ سے ساری زندگی اور کچھ نہیں ایک کوئی التجا چاہنے اللہ سانو آخری وقت کلمہ پڑھن دی توفیق دے دینا اللہ نبی پاک دا فرمان جدا آخری کلام کلمہ دا داخل الجنہ اور جنت اندر داخل ہو جائے گا اللہ اسی ساڑھے پلے کچھ نہیں کہ تیرے سامنے کھڑ کے اپنے عملہ دا حساب دے اللہ سنو بن حساب ہوئی جنت داکدار بنا دینا اللہ جنت دے اندر انبیاء صالحین شہداء اور نیک لوگاں دا ساتھ عطا فرمانا اے اللہ اے میرے مولا میرے داتا سانو سارے جویتے مسجد اندر کٹھے بیٹھے اللہ سانو سارے انو بیت اللہ دیاں کٹھیاں حاضریاں نصیب فرما کل قیامت دے دن کٹھیاں نبی پاک دے حوض کوثر دے اور جنت دے اندر نبی پاک دے نال سانو سارے انو ایویں کٹھیاں فرما دینا اللہ جنہیں بے اولاد آئینی نیک نورینہ صالح اولاد عطا فرما اللہ جنہاں نے اولاد دیتی ہوں ماں پیاں دی کاندی ٹھنڈک اور فرما بردار بنا اللہ جنہیں بچیاں نے قرآن پاک یاد کیتا حفظ کیتا اللہ ایک بڑے قسمتاں والے انہاں دے ماں پہ بڑیاں عظمتاں والے اللہ انہاں بچیاں نو عالم با عمل بنا اللہ انہاں نو قرآن یاد رکھ کے عمل کرن والا بنا اللہ میرے اساتذہ علماء جن نے دنیا تو فوت ہو گئے نے اللہ سبنا دیاں قبرن جنت دے باغ بنا اللہ جو منگے آئے دے دے جو نہیں منگ سکے اللہ اپنی رحمت دے نال بن منگیاں عطا فرما میرے بھائی قیوم انہاں دا بیٹا عبدالرحمان بیمار اللہ اس بیٹے نو بھی صحت تندرستی عطا فرما اے اللہ
ساری کائنات دیاں دونوں جہاناں دیاں خیراں ساڈی جھولی اندر پاک اللہ جڑے روزی دی وجہ تو پریشان نے کاروبار اندر رزق اندر برکتاں فرما اللہ تیرے گھر نال تعاون خدمت کر دے اللہ اچھا نعمت بدل عطا فرما اللہ سانو قرآن نال سچی یاری نصیب فرما حدیث نال سچی محبت نصیب فرما اہل بیت دا سچا پیار نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین سارے ساتھی بھی صفحہ جو بیٹھ جاؤ انشاءاللہ سارے نو جو انتظام کیتا ہے انشاءاللہ انتظامیہ دے بندے خود آن کے دیں گے سارے ساتھی بھی صفحہ اپنا صفحہ دے اندر بیٹھ جاؤ